السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں، آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں، ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان، خون کا گارا بنایا اور اینٹ جس میں ہڈیاں، چند گھڑیوں پر کھڑا ہے یہ خیالی آسمان، موت کی پرزور آندھی جس دم آ کر ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی۔ آپ مانا چاہتے شعور غیور مسلمان سامعین و سامعات، حاضرین و حاضرات، مورخہ 19 جنوری سن 2025 بروز اتوار بعد نماز عشاء
شاہ جامعہ مسجد صدیقیہ اہل حدیث شہرہ ورکاں دے اس نواحی گاؤں مانا چک دے اندر پہلی بار اللہ پاک نے حاضری دی توفیق عطا فرمائی۔ اگر کوئی دوست سپیکر نو اپریٹ کرنا جانتے نے، بڑے ادب نال گزارش کراں گا کہ ایکو جڑی ہے اینو مکمل بند کرو۔ آپیاں دے دور جویں کدے مسیتاں دے سپیکر ہوندے سن اوویں دا چلاؤ، آواز بے شک تھوڑی جی کھول دیو، ایکو مکمل طور تے بند کرو تاکہ مختصر جے وقت دے اندر جو تساں بیان کرنا ہے، جو تساں سننا ہے، جو میں بیان کرنا ہے، مینوں بیان کرن دا تانوں سنن دا لطف آئے۔ اللہ سن سنا کے عمل والی سارے نو زندگی نصیب فرمائے۔ بس بہترین ہو گیا ہے، ہن پورے بیان ہے تسی سپیکر دے لاگے نہیں جانا۔ عنوان اج دے اس عظیم الشان پروگرام دے اندر جو میں تواڈے سامنے بیان کرنا چاہنا وہ ہے سفر آخرت۔ حقیقت دے اندر بیان یہ بھی سنن والے کیونکہ اللہ ذوالجلال والاکرام نے یہ زندگی سانو اگلی زندگی دی تیاری کرنے واسطے عطا فرمائی، اور عقل مند بندہ وہ ہوندا ہے کہ جیڑا اپنے مشکل پینڈیاں دی پہلا تیاری کر لے۔ دنیا دے اندر بھی اسی سفر کرنے ہیں، ایک سفر مانا چک تو نوشہرہ ورکاں دا ہے، ایک سفر نوشہرہ ورکاں تو گجرانوالا دا ہے، ایک سفر گجرانوالا تو لاہور دا ہے، ایک پاکستان تو بیرون ممالک دا ہے۔ کسے سفر دی مدت ایک دن، کسے سفر دی مدت ایک ہفتہ، کسے سفر دی مدت 15 دن، کسے سفر دی مدت مہینہ، سال۔ لیکن جس سفر دی میں گل کرنا چاہنا اس سفر دی ابتدا تے ہے میں، لیکن اس سفر دی انتہا کوئی منزل کے طور تے دو ٹھکانے اللہ ذوالجلال والاکرام نے تیار فرمائے نے۔ ایک جنت ہے، اللہ سب نو نصیب فرمائے، ایک جہنم ہے، اللہ اس کی گرم ہوا تو بھی سب نو محفوظ فرمائے۔ جے میری جنت دنیا بھول جائے گی، دنیا دے رنگینیاں، دنیا دے ملذذات و مرغنات اور انواع و اقسام دے کھانے، اچھے لباس سب بھول جان گے، لیکن اللہ نہ کرے کہ دوسرے پاسے قابو آ گئے تو ایتھوں دے بھی دکھ تے اوتھوں دے بھی دکھ تے دکھاں دے اندر ہی ساری زندگی ایتھے بھی گزار دیتی اور اوتھے بھی جا کے دکھاں دی اسی لوگ چکی دے اندر پس گئے تو بہت مشکل ہو جائے گا۔ اللہ ذوالجلال اس سفر دی تیاری دی توفیق عطا فرمائے۔ پھر دنیا کا سفر کرنے اللہ نہ کرے رستے دے اندر جیب کٹ جائے یا گھروں پیسے لیاونے یاد نہ رہن، کوئی بندہ اعتماد والا مل جاتا ہے وہ ادھار لے لیندے ہو، کوئی ہور نرم دل والا مل جائے وہ سفر دے اندر کچھ مدد کر دیتا ہے، جیب خرچ مل جاتا ہے۔ لیکن جس سفر کی میں بات کرنا چاہنا میرے دوستوں، میرے بھائیوں، میرے عزیزوں، اس سفر دے اندر پیسیاں دی ضرورت نہیں، نیکی دی ضرورت ہے، اور جمن والے ماں پیو بھی اس معاملے میں ساڑھے نال تعاون کرن اوتھے تیار نہیں ہونے۔ پھر دنیا دے اندر سفر کرنے مسافر خانے جا کے کھڑے ہونے گڈی کا انتظار ہوتا ہے، جڑا سب تو اگے کھڑا ہوتا ہے انہوں گڈی دی لائٹ نظر آتی ہے، پچھلیاں نو خبر دیتا ہے لو بھی گڈی آ گئی، گڈی تھوڑی جی ہور قریب آتی ہے پھر پچھلیاں نو بھی لائٹ نظر آ جاتی،
گڈی تھوڑی جی ہور قریب آتی ہے ہارن سنائی دے دیتا ہے، مسافر اپنی مطلوبہ گڈی تے چڑھ کے اپنی منزل تے پہنچ جاتا ہے، لیکن جس سفر دی میں گل کرنا اس سفر واسطے جیڑی گڈی سانو لین واسطے آنا ہے او دیاں لائٹاں کوئی نہیں، او دا ہارن کوئی نہیں، آن تو پہلا ڈرائیور نے سانو فون نہیں کرنا، پتہ نہیں کتھے ہونا ہے۔ قرآن کہتا ہے اللہ اکبر کہ کوئی بندہ نہیں جانتا ما تدری نفس بأی ارض تموت، کہ زمین دے کس خطے تے انہوں موت آئے گی، کس حالت موت آئے گی۔ میرے بھائیوں سانو ہر وقت اس سفر واسطے تیار رہنا چاہیے اور دعا کرنی چاہیے کہ اچھے حالات ہون تے اللہ سانو موت نصیب فرما۔ سب تو پہلے اس سفر تے جان والی جو گڈی ہے نا اس کا تعارف کر لئیے، اس کا نام ہے موت۔ اس کا نام کی ہے اور یاد رکھو حقیقت ہے، اٹل فیصلہ ہے، اس موت تو کوئی بچ نہیں سکیا، کوئی بچ نہیں سکے گا۔ کوئی مالدار ہوئے، کوئی جاگیردار ہوئے، دولت مند ہوئے، فرما روا ہوئے، بادشاہ ہوئے، تخت وارث ہوئے، تخت نشین ہوئے، گدی نشین ہوئے، دوسرے پاسے کوئی اللہ دا ولی ہوئے، متقی ہوئے، پرہیزگار ہوئے، اللہ ذوالجلال دا بڑا ہی فرما بردار ہوئے، پسندیدہ ہوئے، برگزیدہ ہوئے، اللہ دا کوئی ولی ہوئے، صحابی ہوئے، فرشتہ ہوئے، نبی ہوئے، حتیٰ کہ سید النبیین، خلاصہ کائنات، زبدہ انسانیت حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی ذات گرامی ہوئے، موت نال ہر ایک نو دوچار ہونا پیا، دوچار ہونا پائے گا، نہ کوئی بچ سکے نہ کوئی یہ تو بچ سکے گا۔ قرآن کریم کے اندر اللہ ذوالجلال والاکرام نے اس وقت دی نشاندہی جا بجا مقامات فرمائی اور سانو اس دی تیاری واسطے اللہ ذوالجلال نے ہر ویلے چوکنا رکھے ہے، اسی رہیے تے پاویں نہ رہیے ساڈی مرضی۔ فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ فرماتے ہیں ہر جان نے، ہر زیرو نے، ہر متنفس نے، اللہ فرماتے ہیں ہر جی نے موت نو چکھ کے ہی رہنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر قیامت والے دن تانوں تواڈیاں کیتیاں دے پورے پورے بدلے دیتے جان گے۔ اللہ اکبر کبیرہ، مانا چکتا ہر بندہ کامیابی دی تلاش دے اندر ہے، ہر بندہ گجراں والے دا چاہندا ہے میں کامیاب ہو جاواں، پاکستان دا ہوئے، ہندوستان دا ہوئے، افغانستان و انگلستان دا ہوئے، یا دنیا دے جس علاقے دا رہن والا ہوئے، ہر بندہ کامیابی دا متلاشی ہے، لیکن آؤ ذرا رب کو پوچھی اللہ کامیاب تسی کنوں کہندے ہو؟ کیا پیسیاں والا کامیاب ہے؟ کیا دولت والا کامیاب ہے؟ کیا حکومت والے کامیاب نے؟ کیا جاہو حشمت شوکت والے کامیاب نے؟ کیا سطوت و عظمت والے کامیاب نے؟ اللہ فرماتے ہیں فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اصل کامیاب تے او بندہ ہے، اللہ فرماتے ہیں جڑا جہنم تو دور ہو گیا تے جنت وچ داخل ہو گیا، یہ بندہ کامیاب ہے۔ اور دنیا دی زندگی دی
حقیقت دسی یہ ہے کہ یہ جہدے ڈلے پھردے ہو جہدے فدا ہوئے پھردے ہو جہدے بڑا ریجے پھردے ہو فرمایا وَمَلْ حَيَاتُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ لوگوں تو کھائی تو کھا جے یہ کوئی حقیقت نہیں جے یہ کوئی سچائی نہیں جے اللہ اکبر کبیرہ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام پیش کر دیا اللہ فرماتے ہیں وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ اللہ فرماتے ہیں دنیا کی زندگی سوائے کھیل تماشے تو اور ہے ہی کچھ نہیں عام طور پہ اسی ترجمہ یہ کرتے ہیں کہ دنیا کی زندگی کھیل تماشا ہے نا اللہ فرماتے ہیں ذرا لفظی ترجمے سے غور کرو نا 21ویں پارے کی آیت ہے وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ دنیا کی زندگی کھیل تماشے تو سوا ہے ہی کچھ نہیں علماء نہ رابطہ کرو تو انہوں گرامر دے لحاظ نہ کا ترجمہ دسن پتہ چلے میری ادنا یا طالب علم کی بات صحیح ہے کہ نہیں دنیا کی زندگی سوائے کھیل تماشے تو ہے ہی کچھ نہیں میں اس کی مثال ایویں کر کے دیا کرنا ایک چھوٹا جا بچہ ہے جو صبح اتوار دا دن چھٹی دا دن ہے جلدی اٹھ پہ ہے اس خوشی دے اندر کہ آج سکول بھی نہیں جانا اٹھ کے روٹی بھی نہیں کھاتی گھروں باہر نکل گیا یاراں دوستاں نال کھیڈن واسطے ہن کھیڈاں شروع ہو گئیاں نے دوپہر دے 12 بج گئے نے ماں آوازاں دیندی ہے پترا دھوپ چڑھ گئی ہے گھر واپس آ جا ایدا کھیڈاں چھڈن تے دل کردا ہی نہیں گھر واپس آن تے دل کردا ہی نہیں یاراں دوستاں دیاں محبتاں وچوں نکلن تے دل کردا ہی نہیں 2 بج گئے نے یہ بچہ اپنے گھر نہیں آیا شام دا ویلا ہو گیا ہے یہ باپ بھی ڈیوٹی تو واپس آ چکے ہے آوازاں دیندا پترا شاماں پہ گئیاں نے آ جا گھر واپس آ جا بتیرا کھیڈ لیا ہے یہ یاراں دوستاں دیاں محبتاں چھڑ کے یہ ساریاں محفلاں چھڑ کے یہ ساریاں لذتاں چھڑ کے اپنے ابے دی آواز دے گھر واپس آ گیا ہے اللہ اکبر مانا چک والیا جنہ مرضی آئے تھے دل لا لے جنہیں مرضی آ پیر پھیلا لے جنیاں مرضی کوٹھیاں بنا لے جنیاں مرضی حویلیاں بنا لے وہ جنہیں مرضی مکان چھت لے ایک ویلا آنا ہے یہ دنیا دا پیار چھڑ کے دنیا دیاں محبتاں چھڑ کے جدو اللہ دی ٹیم نے تینوں لین واسطے آ جانے نبی ولی خور عالم فاضل نبی ولی خور عالم فاضل تے گزرے چنگ چنگے شاگردہ اور برے پلے سب کیتے نے قبری دے
نال مسافر نیو نہ لائیے ایک دن اس ٹر جانا ہجر فراق جدائی باجوں پھر ہوسے بہت نمانا نبی محمد رہنا تھے نبی محمد آقا صلی اللہ محبت نال کہو صلی اللہ علیہ وسلم نبی محمد رہنا تھے جو محبوب خدائی اے جدڑی تو جیون چاہیں کس بابل دی جائی اللہ اکبر یہ دعا کرو اللہ موت اچھی نصیب فرما موت بھی دو قسم دی ایک موت چنگی تے ایک موت اللہ چنگی موت نصیب فرما مندی موت تو اللہ ہر ایک نو محفوظ فرمائے یہ جنہ سفر اساں آج دی مجلس وچ کرنا ہے نا ہر سفر دے اندر دو دو کیٹاگریاں دو دو قسم دے لوگ چنگے بھی برے بھی آؤ ہن موت دی گل ہو رہی ہے اس گڈی دے سوار ہونا ہے سفر کرن واسطے دو قسم دے بندے ایک وہ بندے جڑے اللہ دے فرما بردار پسندیدہ برگزیدہ قانتین ساجدین راکعین منفقین مستغفرین محبین مخلصین اللہ ذوالجلال والاکرام دے چنیدہ بندے نے جدو موت ہوندی ہے اللہ ذوالجلال والاکرام دی طرفوں آواز لگ دی ہے یا ایتھا النفس المطمئنہ آگو جا سبحان اللہ جتھے آکھنا بندہ اوتھے آکھنا جتھے نہیں بندہ اوتھے انشاءاللہ میں آکھن دینے یہ صاحب پتہ ہے انشاءاللہ سنجیدہ خطابت کرن دے قائلہ سنجیدہ بیان سنان دے قائلہ اور مقصد بیان کرن دا کہ قرآن و سنت وال سارے دے سارے آ جائیے اللہ سارے واسطے نجات دا ذریعہ بنا کوئی خطابت دے جوہر دکھانا مقصد نہیں اندرے چھت پاڑ کے آپ کو سبحان میں آنا مولوی بیچارے اپیلا کر کر کے چھتاں بنوان دینا تو اسی کو سبحان اللہ نہ ٹا چھڑو چھت اسی یہ نہیں اخوانا جتھے آکھنا بندا ہے اوتھے آکھو جتھے نہیں آکھنا بندا نہ آکھو اللہ اکبر یہ تے گل نصیب دی ہے نا کہ اللہ کو جا رہے ہیں آسمان تو آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ فرماتے نے یا ایتھا النفس المطمئنہ اے او جان جڑی ساری زندگی میرے تے مطمئن رہی ہے یہ مطلب دنیا تے مصیبتاں بھی آئیاں ازمائشاں بھی آئیاں پریشانیاں بھی آئیاں تکلیفاں دا سامنا بھی کرنا پیا ہاسیاں دے نال نال روڑے بھی آئے بھلاں دے نال نال کانٹے بھی آئے صحت دے نال نال بیماری بھی آئی زندگیاں دے نال نال موتاں بھی آئیاں غم بھی آئے لیکن تو ساری زندگی میرے تے مطمئن رہ کے گزاری ہے میرا گلہ نہیں ہو کیتا میرا شکوہ نہیں ہو کیتا یا ایتھا النفس المطمئنہ تو دنیا تے میرے تے مطمئن ہو کے رہا ہے ارجعی الی ربک چلنا اپنے رب وال راضیۃ مرضیہ آج تم اپنے رب تے راضی تے تیرا رب تیرے تے راضی راضیۃ مرضیہ آج تو رب تے راضی تے رب تیرے تے راضی فادخلی فی عبادی وادخلی
منہ کھول دیتا جائے جی میں اس مشکیزے وچوں پانی نکلدا ہے کوئی مشکل نہیں ہوندی کوئی تکلیف نہیں ہوندی اسی طرح اللہ دے فرما بردار بندے دی جان نکل جاتی ہے اللہ سانو انہاں وچ شامل فرمائے اور دوسرے لوگ جنہوں بری موت ہوندی ہے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کردا ہے ولو تری اذ الظالمون فی غمرات الموت والملائکۃ باسطوا ایدیہم اخرجوا انفسکم الیوم تجزون عذاب الہون بما کنتم تقولون علی اللہ غیر الحق وکنتم عن آیاتہ تستکبرون اللہ فرماتے ہیں خود ظالم دے موت ہون لگی ہے اللہ اکبر کبیرہ فرشتے والملائکۃ باسطوا ایدیہم فرشتیاں نے اپنے ہاتھ پھیلائے ہوئے نے نال غصے نال کہندے نے اخرجوا انفسکم کڈو اپنی جاناں تے ساڈے حوالے کرو اخرجوا انفسکم کڈو اپنی جاناں تے ساڈے حوالے کرو الیوم تجزون عذاب الہون بما کنتم تقولون علی اللہ غیر الحق اللہ دے بارے جو تسی دنیا تے بکواس کردے سو اللہ دے بارے جو نہیں سی کہنا بندا وہی کہی ہوندے سو اللہ فرماندے نے او دا نتیجہ ہے فرشتے بھی کہندے نے سارا او دا ہی نتیجہ ہے وکنتم من آیاتہ تستکبرون اور اس چیز دا نتیجہ ہے جدو تسی اللہ دیاں ایتاں سندے تے ویندے سو تسی تکبر دا مظاہرہ کردے سو اللہ اکبر معلوم ہوتا ہے تکبر اللہ نو بڑا ہی ناپسند تکبر کی ہوتا ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی خدمت دے اندر ایک صحابی نے آ کے عرض کیتا سونیا میرے صفائی بڑی پسند ہے میرا دل کرتا ہے سونی جُتی پاواں میرا دل کرتا ہے سونا لباس زیب تن کراں یا رسول اللہ کیا یہ تکبر ہے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا نا یہ تکبر نہیں تکبر کیا ہے غمت الناس و باطر الحق غمت الناس و باطر الحق یہ دو تکبر دیاں علامات سونے نبی نے بیان فرمائیاں پہلے نمبر تے فرمایا لوکاں نو حقیر سمجھ لوکاں نو فرق سمجھ لو ذرا کپڑے سونے پانا تکبر نہیں تکبر کی یہ آپ سونے پانا جنہ بیچاریاں نہیں توفیق انہاں نو چیڑاں کرنی آپ اچھی جُتی پانا تکبر نہیں لیکن جنہ بیچاریاں توفیق نہیں انہاں دی تحقیر کرنا استہزاء کرنا مذاق اڑانا یہ ہے تکبر فرمایا غمت الناس لوگاں کو حقیر سمجھنا اور دوسرے نمبر تے فرمایا وباطر الحق حق بات دا پتہ لگ گیا ہے پھر انہوں نہ ماننا پتہ لگ گیا ہے گل سچی ہے پھر آکھنا مولویاں دی تے عادت سانو کئی آندے نہیں لو ڈراندے رہندے ہو ہر ویلے قبر دیاں سختیاں سناندے رہندے ہو جہنم دے عذاب کھاندے رہندے ہو تانوں ہور گل کوئی نہیں آندی میں کہنا بھائی ساڈے نال تے تاں لڑ جے اسی جھوٹ بولیے قبر دا عذاب کولوں سنائیے جہنم دا عذاب کولوں سنائیے جدوں اللہ دسیا ہے اللہ دے سونے نبی دسیا ہے اسی سنا دیتا تے کی جرم ہو گیا ہے معلوم ہوتا ہے حق بات دا پتہ ہے گل سچی ہے لیکن منن کو تیار نہیں یہ تکبر دیاں دو قسماں اللہ سب نو بچا کے رکھے بڑے بڑے متکبر ظالم بڑے بڑے متکبر ظالم جڑے جڑے حسن انہاں دا ذکر مولانا امجد فاروق صاحب کر گئے نمرود فرعون اسی طرح حامان شداد قارون یہ وہ فلانے بڑے بڑے متکبر ظالم
تے شوق مزاجاں والے اوے اسرائیل خرانے جس دم تے گل وچ سنگل ڈالے کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں سن تینوں پکڑن والے پھر نکل جا سن سب اڑیاں آ جا ہن دروازہ ہی کھلا آ جا ہن مانا چک والیا جے نہیں آیا تے ہنے ہی آ جا جے جوانی چ نہیں آیا تے بڑھاپے جی آ جا اللہ دے گھر دا دروازہ کھلا ہویا ہی آ جا ہن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری آ تیری معلوم ہے آخر دا سفر کرن واسطے سب تو پہلا مرحلہ موت آئے جدو موت آ گئی اس تو بعد پھر جنازے دا مرحلہ آئے ایتھے بھی جنازے چنگے بھی تے جنازے مندے بھی میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو اچھی میت نو اللہ دی فرما بردار نو اللہ دے پسندیدہ بندے نو قبرستان وال چار پائی تے لٹا کے لے جایا جاندا ہے یہ کہندا جلدی کرو مینوں جلدی قبرستان وال لے کے جاؤ اج میریاں تے میرے رب دیاں ملاقاتاں ہون والیاں نے اللہ اکبر تے جیڑا بندہ اللہ دا نافرمان ہے اس بندے نو جدوں قبرستان وال لے جایا جاندا ہے سونے نبی نے فرمایا اے چیخدا ہے اے پکاردا ہے انسان نہیں سندا جن نہیں سندے باقی اللہ دی ہر مخلوق دی چیخو پکار سندی ہے یہ کہندا ہائے مینوں کتھے لے چلے ہو اوے مینوں ایتھے ہی رہن دیو مانا جگ چھڈن تے میرا جی کردا ہی نہیں نوشہرہ ملکاں چھڈن تے میرا دل کردا ہی نہیں اوے گجرانوالا چھڈن تے دل نہیں کردا دنیا تو جان تے میرا جی نہیں کردا مینوں کتھے لے چلے ہو مینوں ایتھے ہی رہن دیو میرا جی نہیں کردا کہ جان دے اللہ اکبر کبیرہ جنازے تو بعد پھر کفن تے دفن دا مرحلہ ہے پھر قبر دا مرحلہ ہے میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس قبر دیاں بھی دو قسماں بیان فرمائیاں آپ فرماندے نے انما القبر روضۃ من ریاض الجنۃ او حفرۃ من حفر النار سونے نبی نے فرمایا ہے لوگوں ایک قبر یا جنت دے باغاں وچوں پاوے ایک قبر یا جہنم دے گڑیاں وچوں گڑائے یا جنت دے باغاں وچوں پاوے اللہ جنہاں لوکاں دیاں قبراں نوں تو جہنم دا گڑا بنانا ہے سانوں انہاں لوکاں تو محفوظ فرما لے تے جنہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنانا ہے اللہ سانوں بھی انہاں لوکاں وچ شامل فرما لے کدے یاد نہیں نہ آیا یہ وقت کدے یاد نہیں نہ آیا یہ مرحلہ کدے یاد نہیں نہ آئیاں یہ کٹھنائیاں کدے یاد نہیں نہ آئیاں یہ سختیاں اور چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دی غم شادی نو کوئی پھیرا ہے وہ یہ تو نظر بچا کے
दस थले वसदे केड़े ने, और कबरां दे तेरे उचेरे ने। अल्लाह जान दी तौफीक अता करे। सोने नबी ने फरमाया कब्रिस्तान जाया करो, ज़ूरुल कुबूरा। आप फरमाते हैं नहैतुकुम अन ज़ियारतिल कुबूर। ऐ लोगो मैं पहले तुहानू कब्रां वेखण तो मना कीता सी कि किते कब्र ते जाके तुहाडे कोल कोई शिरकिया अमल सरजद ना हो जाए, लेकिन हुण मैनू ए पक्की हो गई, तसल्ली हो गई कि तुसी तौहीद ते रासिख हो चुके हो, पुख्ता हो चुके हो। अल आना हुण मैं तुहानू इजाजत देना, आज़म तो कुम हुण मैं तुहानू इजाजत देना, ज़ूरुल कुबूरा, कब्रां दी ज़ियारत करया करो। फ़इन्नहा तुज़क्किरुल मौता फ़इन्न वफ़ी रिवायतिन फ़इन्नहा तुज़क्किरुल आखिरा। कब्रां ते जाया करो। दो लफ्ज ने आपने फरमाया कब्रां ते जान नाल मौत याद होती है, और दूसरे नंबर ते फरमाया कब्रां ते जान नाल आखिरत याद होती है। क्यों भाई? मालूम होता है कब्रां ते जाना मना नहीं। कबर वाले वास्ते अल्लाह को कोई दुआ करन जाता है, कबर ते खड़ा होकर दुआ करता है, कोई मना नहीं, बल्कि दिल नरम होता है। अपने दी कबर ते जाए, अपने वालिद दी कबर ते जाए। जे मां मरहूमा है, मां दी कबर ते जाए। बेटा फौत हो चुके है, बेटे दी कबर ते जाए। बीवी मरहूमा है, बीवी दी कबर ते जाए। ओ या कबर तेरे वालिद दी आ तेरी मां दी, आ कबरी तेरे वालिद दी आ तेरी मां दी, जेड़ी लाड लडौंदी रहिंदी सी, जड़ सुक गई ठंडी छांदी। ओए पुत्र तेरा तब्याई नित जिसदी याद सतांदी। आ सारे भैणा पाई नी आबादी कब्रिस्तान दी। हा हा आ सारे भैणा पाई नी आबादी कब्रिस्तान दी। गुजरांवाला दा इलाका खोखर की, उथे मेरी रिहाइश है, और खोखर की दे बड़े कब्रिस्तान दे अंदर मेरे अब्बू, मेरे दादा जान, मेरी दादी जान, मेरिया फुफियां, पूरी दाद का खानदान मेरा दफन है। और जदों भी किते उस कब्रिस्तान के अंदर दुआ करने का मौका मिलता है, बेसाख्ता अल्फाज मुंह निकलते हैं, या अल्लाह मैं होरां दी की दुआ करा, मेरा पूरा खानदान अपना ही इत्थे पिया है। अल्लाह सब नू माफ फरमा, अल्लाह सारियां दे हाल ते रहम फरमा। तो कब्र मैं अर्ज कर रहा सा, चल वेख कब्र दी वादी नू, आबादियां दी बर्बादी नू, ओ छड़ दुनिया दी गम शादी नू। ए हनेर सवेरा ए मेरे वीर मुसाफिर, सोच जरा इस जग दा इको फेरा ए। ओ इथों बैठो उस शान की जवाब दे से, जिदी रकम नो खाक ला बैठो। रहीम बख्श सौदागरी करन आया, चोर मुफ्त दा एवें सदा बैठो। ए बाबा ते रहीम बख्श सी ना। एक होर बाबा बोलिया, आंदा लाम लिखे आयात तफसीर अंदर, जिवें खबर किताब फरमान दिए। तमाम हो गर्क जांदी, जिवें खल्क अमाल कमान दिए। करे कैर दी नजर जद रब आलम,
شرم روزے ولوں آندی ہے ستار بخش چالے اس دے پیر پھڑیے جدی گوئے آرام پہنچاندی ہے اللہ اکبر جنہیں تعلق رکھیا ہوئے یاد ہو رہندا ہے جے رب نال تعلق ہی نہ رکھیا رب یاد کیویں آوے گا ایک ہور اللہ والا رونا روندا ہے آندا جنہیں دل مولا نال لایا نہیں اونوں سمجھی انبڑی جایا نہیں جنہیں دل مولا نال لایا نہیں انہوں سمجھی انبڑی جایا نہیں کدے اس دنیا تے آیا نہیں او دا خواب دے خیال بھلا دے تو الغرض ایک ہی آندہ ہے ہا لا ادری مینوں تے پتہ ہی نہیں رب کہندے کنوں نے آندے نے ماں دینوں کا تیرا دین کیے آندا ہا لا ادری ہائے ہائے مینوں پتہ نہیں دین کنوں آندے نے من نبیوں کا تیرا نبی سونا کون ہے آندا ہا لا ادری مینوں پتہ نہیں دین کنوں آندے نے فنا فینادی مناد من السماء ان کذبا آسمان تو آواز دین والا ایک آواز دیندا ہے اس بندے نے جھوٹ بولیا آندا مینوں رب دا نہیں پتا آندا مینوں دین دا تے نبی سونے دا نہیں پتا اینے جھوٹ بولیا ہے ایدے سامنے رب دیاں گلاں ہوندیاں سن ایدے سامنے دین دسیا جاندا سی ایدے سامنے نبی سونے دیاں شاناں بیان کیتیاں جاندیاں سن اینے کدے دھیان ہی نہیں سی دیتا فرشتے او سن لو ایدے واسطے بھی تین حکم نے افرشو من النار والبسو من النار وافتحوا له بابا الى النار سب تو پہلا حکم اے دے واسطے جہنم دا بستر لے آؤ اے سون والا گدیاں تے اے سون والا تلائیاں تے اے سون والا نرم تے گرم میٹرس تے اللہ اکبر اتے رضائیاں وکی اور ہمارا نعمتاں بڑیاں ہنڈائیاں بڑیاں ورتیاں پر مول کی پایا میری نعمتاں دا افرشوہ من النار لیاؤ ذرا جہنم دا بسترا ادو تے تھلے ترائی وچھانی یاد نہیں سی نا کسے نو رہندی تے ایدی زبان ہی نہیں سی سنبھالی جاندی بڑیاں چڑکاں دیندا سی گھر والیاں نو میری ترائی کتھے وے میرا گدا کتھے وے آ او رضائی نہیں جڑی میں لے کے سوندا سا اج کس کے حوالہ کو افرشوہ من النار لیاؤ جہنم دا بسترا دوسرا حکم فرمایا وَأَلْبِسُوهُ مِنَ النَّارِ اس کاٹن پان والے نو اس بوسکی پان والے نو اس کرنڈی پان والے نو اس شیروانیاں پان والے نو اج اگ دا لباس پہنا دیو اللہ محفوظ فرمائے اللہ سانو سارے ہم اس منظر تو محفوظ رکھے بستر اگ دا لباس اگ دا اللہ تیسرا فرمایا وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ جہنم والوں ایدی قبر وچ ایک کھڑکی دروازہ کھول دیو قیامت تک جہنم دی آگے دے تک پہنچ دی رہے فرمایا میرے نبی سونے نے کہ جی میں او دی قبر نو تاحت نگاہ وسیع کر دیتا گیا سی اے دی قبر دے تے تنگ کر دیتی جائے گی دیواراں دوروں آگے اینج آپس دے اندر ٹکراندیاں نے فرمایا سجیاں پسلیاں کھبے تے کھبیاں سجے آ جاندیاں نے
اللہ معاف فرما دے. اللہ کو دعا کریا کرو ہر نماز دی التحیات دے اندر آخری تشہد دے اندر سونے نبی دعا فرماندے اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم و اعوذ بک من فتنة المسیح الدجال و اعوذ بک من فتنة المحیا والممات اللہم انی اعوذ بک من المأثم والمغرم. یہ دعا کریا کرو ہر نماز دے اندر. اللہ توفیق عطا فرمائے, اللہ محفوظ فرما لے. فرمایا قبر دے تنگ کر دیتی جانی ہے, اور پھر اللہ ذوالجلال والاکرام دی طرف حکم کی ہوتا ہے, فرماندے نے دی قبر تے تسعۃ و تسعین تنینا یسلط علیہ تسعۃ و تسعین تنینا لو ان تنینا منہا نفخ فی الارض ما انبتت خضرتن. سونے نبی نے فرمایا ایدی قبر تے ایک کٹ 100 سپ مسلط کر دیتے جاندے نے. ہاں سپ کنے ایک کٹ 99 سپ کتھے قبر دے اندر. فرمایا کنے میں سونے پاک پیغمبر جناب محمد رسول اللہ. میں نے گل یاد آئی, بھائی محترم نصیر صاحب تشریف فرما نے, مولانا محمد شریف صاحب الہ آباد, اللہ انہاں دی قبر تے اپنی بے شمار رحمتاں نازل فرمائے. عموماً تقریراں دے اندر بڑی سونی گل کریا کرتے سن. فرماندے سن حاجی صاحب چودھری صاحب گھر آن نا, آ کے اپنے بسترے تے بہن لگن تے بیوی آکھے حاجی صاحب آ 5 منٹ پہلا میں تہاڈی منجی تے ڈیمو ویکھیا سی. کی ویکھیا سی؟ ڈیمو جان دیو پونڈ. میں تہاڈی منجی تے ویکھیا سی تے حاجی صاحب ڈردیاں اس منجی تے بیٹھے نہیں, پاویں پونڈ نام ہی ہوے, پاویں ڈیمو منجی تے نام ہی ہوے. بیوی آکھیا میں ویکھیا سی حاجی صاحب ڈردے اس منجی تے. فرماندے ہوندے سن بیوی تے نا یقین ہے منجی تے ڈیمو کوئی نہیں, تو منجی تے بیندا نہیں. ساریاں تو سچی زبان نے آکھیا قبر وچ سپ نے, اتھوں واسطے کدے تیاری کیتی کوئی نہیں. سب تو سچی زبان والے نے آکھیا ہے سونے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس منزل واسطے اس قبر واسطے تے کدے تیاری کیتی نہیں. تو جی شیراں دی حضرت نصیر صاحب فرمائش کر رہے ہیں, میرا خیال ہے ہن واز نو ختم کر دیتا جائے کیونکہ سفر تے اگے بڑا لمبا ہے. جی میدان حشر بھی ہے, پھر جنت بھی ہے, پھر جہنم بھی ہے. لیکن حضرت صاحب میرے بھائی جان نصیر احمد صاحب مغل یہ فرما رہے ہیں کہ شعر حضرت یوسف اور زلیخا والے میں تھوڑی خدمت کے اندر پیش کر کے تے آج میرا خیال ہے کہ سفر انہاں کو رہن دینے ہیں. پھر اللہ نے کدی موقع عطا فرمایا, میرے رب نے زندگی دیتی, تساں یاد کیتا تے انشاءاللہ ضرور میں تھوڑی خدمت حاضر ہوواں گا. پھر جڑا تسی مضمون آکھو گے حضرت یوسف علیہ السلام دے مضمون دے متعلق مینوں فرمائش دوستاں نے کیتی ہوندیا ساری, لیکن وہ میرے کو اس وقت قرآن کوئی نہیں, بچوں کوئی آیت پھر مس ہو گئی تے وہ مسئلہ ٹھیک نہیں. میرے کو اگر قرآن ہوندا تے میں جناب ضرور واقعہ یوسف تہاڈی خدمت وچ پیش کرتا. ہاں لیکن انٹرنیٹ تے میرا 2021 دے اندر میں خطبات جمعہ دے اندر واقعہ یوسف بیان کیتا 8 جمعہ چ, وہ یوٹیوب تے انٹرنیٹ تے موجود ہے. اس تو بعد رندیر تواڈے قریب ہی پنڈ رندیر ایتھے جمعہ پڑھایا میں 23 دسمبر سن 2022 دا جمعہ. وہ بھی واقعہ یوسف تے سی, بہرحال ادھورا ہی صحیح, لیکن وہ بھی انٹرنیٹ تے ماشاءاللہ
حافظ امجد فاروق یزدانی صاحب نے خود امجد فاروق صاحب نے خود ریکارڈ کیتا اور خود نیٹ تے اپلوڈ کیتا، وہ بھی نیٹ تے موجود ہے۔ اس تو بعد 21ویں رات نو 2023 دے اندر میں ماڑی پنڈرا 21ویں تاک رات رمضان دی اوتھے واقعہ یوسف ایکو ہی محفل دے اندر پورا واقعہ یوسف 3 گھنٹے 16 منٹ دی تقریر میں کی، اللہ دی توفیق نال الحمدللہ ثم الحمدللہ۔ تے نصیر صاحب نے تریوے سنے ہیں جڑے میں تم دسے نا، جمعے بھی 8 گندھیر والا بھی تے ماڑی پنڈرا والا بھی، انہاں خود سنے نے۔ یہ سارے جو واقعات نے نا یوسف علیہ السلام دے میرے سنائے انٹرنیٹ تے یوٹیوب تے موجود نے، سننا چاہو سن سکتے ہو، جے چاہتے ہو کہ تواڈے کول آ کے بیان کراں انشاءاللہ جدو اللہ نے چاہیا تسی یاد کیتا میں ضرور تواڈی خدمت دے اندر سارا واقعہ یوسف علیہ السلام انشاءاللہ ضرور پیش کراں گا۔ تو زلیخا حضرت یوسف علیہ السلام نو برائی تے کس طریقے نال آمادہ کرتی ہے اور حضرت یوسف صدیق علیہ السلام کس طریقے نال او دی ہر گل دا رد کرتے نے، مولانا عبدالستار مرحوم نے کمال کر دیتی قصص المحسنین دے اندر فرماندے نے کہ زلیخا و یوسف تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہ ہزاراں کلیاں نجا مٹی وچ رلیاں، کہ زلیخا و یوسف تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہ ہزاراں کلیاں جا مٹی وچ رلیاں، کہ زلیخا و یوسف تیری سندر موج جوانی، یوسف آکھے نی کسے دیاڑے رہنی نہیں نشانی، کہ زلیخا و یوسف میاں نین عجائب تیرے، یوسف آکھے نی خاک ہو جس کیا تیرے کیا میرے، صورت تیری تے صورت میری و صورت کل جہانی، میرے کاریگر دے صدقے سب تھی من قربانی، اے بی بی اس کاریگر وال نجیک چاہتی پاویں، کھول کسے دروازے اوپر پھر ساری عمر نہ جاویں، نال فریب لے آئی مینو اندر وار زلیخا، چھوڑ پلا میں باہر جاواں نہ کر خار زلیخا، نی جد پیغمبر تے میں آپ پیغمبر، جد پیغمبر تے میں آپ پیغمبر، پاک پیغمبر میرا حق میرے وچ ٹھیک زلیخا، اے نہیں ارادہ تیرا، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین،
ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین یا قاضی الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمین ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اے اللہ ساڑھے صغیر کبیر گناہ معاف فرما دے اللہ ساڑھے پہلے پچھلے گناہ معاف فرما مولا کریمان ساڑھے سری تے جاہری گناہ معاف فرما دے اللہ ساڑھے ظاہری تے باطنی گناہ معاف فرما دے اللہ پریشانیاں دور فرما مولا کریمان اپنی رحمت نال دکھیاں دے دکھ دور فرما اے اللہ مشکلات وچ گھرے ہوئے بندیاں واسطے آسانیاں پیدا فرما اللہ سانو دنیا آخرت دیاں آسانیاں نصیب فرما اللہ دنیا آخرت دیاں مشکلاں تو محفوظ فرما مولا کریمان دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما اللہ دنیا آخرت دیاں ناکامیاں تو سانو محفوظ فرما لے اللہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما دے اللہ جنہاں نو اولاداں دتیاں نی مولا انہاں دیاں اولاداں نو نیک کر دے اللہ اس سارے پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما اللہ اتھوں دیاں واسواں نو امن تے سکون والی زندگی نصیب فرما اللہ میرے بھائی جمیل صاحب میرے بھائی لیاقت صاحب میرے بھائی بشیر صاحب اللہ انہاں نو خیر و برکت نصیب فرما اللہ اس مسجد خطیب اس مسجد امام اللہ انہاں دی قیادت نو ہور مضبوط فرما امامت و خطابت دے اندر برکتہ نصیب فرما اللہ میرے بھائی نصیر صاحب دی محبت محنت قبول فرما لے اللہ ساڈا آنا قبول فرما اللہ سننا سنانا قبول فرما اللہ سمجھنا سمجھانا قبول فرما لے اللہ سن سنا کے سمجھ سمجھا کے عمل کرن دی توفیق عطا فرما دے اللہ جننے فوت شدگان نے اللہ انہاں نو معاف کر دے اللہ سارے مسلمان مرداں تے عورتاں دیاں فوت شدگان دیاں قبراں تے اپنیاں رحمتاں دا نزول فرما اللہ اسلام نو عزت عظمت نصیب فرما اللہ کفر نو نیست و نابود فرما اللہ اسلام نو عظمت عزت نصیب فرما اللہ کفر نو نیست و نابود فرما اللہ ساڑھے دے راضی ہو جا اللہ اس مسجد رو رہی دی دنیا تک آباد فرما اللہ دوستان دا پیار قبول فرما لے اللہ انہاں دا پروگرام کروانا قبول فرما لے پروگرام واسطے محنتاں کرنیاں قبول فرما لے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی محمد وآلہ وأصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سارے دوست احباب بھائی اپنے اپنی جگہ پہ تشریف رکھن. ماشاءاللہ اس مسجد کی انتظامیہ کی طرفوں کھانے کا بڑے اچھے طریقے کا بندوبست کیا گیا ہے، تو سارے دوست کھانا کھان تو بغیر نہ